حق تلفی دی ونڈ تاں ویکھو۔ واہ، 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 حق تلفی دی ونڈ تاں ویکھو۔ استاد جی۔ بھائی، کیا بات ہے۔ حق تلفی دی ونڈ تاں ویکھو، وگ گئے دور حیاواں دے۔ واہ۔ بابا۔ واہ، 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 واہ۔ حق تلفی دی ونڈ تاں ویکھو، وگ گئے دور حیاواں دے۔ ہک دوئے نوں ویکھ نہیں سکدے، مک گئے پیار بھراواں دے۔ واہ، واہ، واہ۔ حق تلفی دی ونڈ تاں ویکھو، وگ گئے دور حیاواں دے۔ ہک دوئے نوں ویکھ نہیں سکدے، مک گئے پیار بھراواں دے۔ کوئی قطعاً وسار نہیں سکدا، چونہہ کدھاں دے ویندیاں تائیں۔ کوئی قطعاً وسار نہیں سکدا، چونہہ کدھاں دے ویندیاں تائیں۔ مخمور وراگ ولول تے ہاسے ماواں ٹھنڈیاں چھاواں دے۔ واہ، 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 کیا بات، واہ، واہ۔ اک شعر مدثر خان۔ افسوس کھڑی گئی پگ میری، جداں سجن سنبھال نہیں سکے۔ ہائے ہائے، واہ، واہ، واہ۔ افسوس کھڑی گئی پگ میری، جداں سجن سنبھال نہیں سکے۔ مخمور او رونق ویہڑے دی، اکا بالکل بھال نہیں سکے۔ شاباش۔ تے ارمان اے میرے جیندیاں جی، کر قطعاً خیال نہیں سکے۔ جنہاں کٹھیاں عمر نبھاونی ہا، تک دو دے نال نہیں سکے۔ مخمور شعر وت پڑھ۔ واہ، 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 شاباش۔ افسوس کھڑی گئی پگ میری، جداں سجن سنبھال نہیں سکے۔ شاباش۔ مخمور او رونق ویہڑے دی، اکا بالکل بھال نہیں سکے۔ تے ارمان اے میرے جیندیاں جی، کر قطعاً خیال نہیں سکے۔ جنہاں کٹھیاں عمر نبھاونی ہا، تک دو دے نال نہیں سکے۔ تے کنڈو راہنا تے کمزور جیہا، مجبور وکانا جھلیا ای۔ خوشی کر نہ کر توں لگدیاں وچ، نت جھڑکاں ساہنا جھلیا ای۔ بابا وسیم، سنگتاں دی اوٹ تے مہریاں وانگوں سر سٹ کے واہنا جھلیا ای۔ آپے لڑ کے آپ منی ویندا اے، مخمور نمانا جھلیا ای۔ واہ، واہ، واہ۔ مخمور شعر موڑ پاڑے۔ واہ بھائی، واہ، واہ، واہ۔ کیا بات ہے، بہت خوبصورت۔ کنڈو لاہنا تے کمزور جیہا، مجبور وکانا جھلیا ای۔ خوشی کر نہ کر توں لگدیاں وچ، نت جھڑکاں ساہنا جھلیا ای۔ سنگتاں دی اوٹ تے مہریاں وانگوں سر سٹ کے واہنا جھلیا ای۔ آپے لڑ کے آپ منی ویندا اے، مخمور نمانا جھلیا ای۔ کہ جیندی پاروں، نازش بھائی، جیندی پاروں اپنے کن پڑوائے۔ چائے کاسے بنیوم جوگی۔ اسے مار کے تیر جدائیاں دے، میرا بت کر چھڑیا روگی۔ مخمور سزا میں جنگلاں وچ، ون جرموں پئی اے بھوگی۔ ارمان اے وانگ مکانیاں دے، ودا روز سدیناں سوگی۔ کہ جیہڑے ساہ توں ڈھیر قریب ہوندن، اوہے دشمن بندن ساہ دے۔ واہ واہ، شاباش۔ جیہڑے ساہ توں ڈھیر قریب ہوندن، اوہے دشمن بندن ساہ دے۔ جنہاں راہ مجبور نوں دسنے ہان، بنے آپ انگارے راہ دے۔ شاباش۔ جو اسی فخر دے نال دسیندے رہے، جو اسی ہاں درباری شاہ دے، آئے نہیں مخمور جنازے تے جیہڑے وارث ہن خانقاہ دے۔